ایک بندہ ہے قربانی دا موقع آ گیا ہے، عید قربانی والی آمدی پئی ہے، اس جانور خریدے ہے، اس دی خدمت پیا کریندا ہے، بات دن آویندا ہے قربانی دا، وہ اپنے قربانی دے جانور نو چا لیندا ہے، ایڈیاں محبتاں دا پالا ہویا، ایڈے شوق تے ذوق دا پالا ہویا، او باہر چا کڈھیندا ہے، بات چھری ہتھ چا گندا ہے، بات اس دے گلے تے چھری چا چلیندا ہے، اس دے ناں تے ایڈی خوبصورت تے پسندیدہ چیز نو زبا پیا کریندا ہے، اس دا گاٹے دا خون پیا نکلدا ہے، وت کھلا کے وت بوٹیاں پیا بنیندا ہے۔ رب ذوالجلال فرمائیں لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اے جڑا تو جانور پیا ذبح کریندا ہے، نہ اللہ نو خون دی لوڑا، نہ اللہ تو اس دی بوٹیاں دی لوڑا، ولیکن ینالہ التقوی منکم، اللہ تا تونڈا اندر علی گل ویکھنا چاہندا ہے، تیرے دل وچ تقوی کتنا ہے، تقوی کتنا ہے۔